نظر آیا مجھے شک ہوگا مہمان صدیق کا نوکر صحابہ کو غلام بولے گا میرے ساتھ شعر کیا لکھتے ہیں دما دم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق عمر دا دوجا نمبر حق غنی دا تیجا نمبر حق علی دا چوتھا نمبر حق دما دم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دما دم اللہ صدیق دا پہلا نمبر حق عمر دا دوجا نمبر حق غنی دا تیجا نمبر حق علی دا چوتھا نمبر حق غنی دا تیجا نمبر تیجا غنی دے چھٹا غنی دے چوتھا علی دلدار دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق عمر دا دوجا نمبر حق غنی دا تیجا نمبر جہ کو رسول امام بڑھائے وہ پہلا وہ پہلا مددگار پہلا صحابی نبی نے جسے ہر قدم پر دعا دی وہ جانے صداقت وہ جانے وفا ہے وہ پہلا خلیفہ وہ پہلا رب ہے جہ کو رسول فاروق بھائی یہ جو سنی بیٹھے ہیں نا یہ گھر تک خوش جائیں گے مگر یہ آواز اگر جا رہی ہے اس گھر خدا کی قسم اس سے صبح پوچھئے گا اگر ہے کوئی جاننے والا ہاں جن کو رسول امام بڑھائے پہلا مسلح جو آئے جن کو رسول امام بڑھائے پہلا مسلح جو آئے اوہ صدیق سب تو بڑا سردار دما دم اللہ اکبر صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ ہاتھ اٹھنا چاہیے صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق عمر دا دوجا نمبر حق غنی دا تیجا نمبر حق علی دا چوتھا نمبر مکیہ نبی یارا جہ دل بر کو عمر حضور دی دماغاں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگو پیر علی دا بھی پیرے علی دا بھی پیرے علی دا بھی پیرے مکیہ نبی ہاں مکیہ نبی ہاں جہ دل بے کو جو نمنے دامیر عمر کو اوہ دم کے رافضی ہے مردار دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر حق عمر دا دوجا نمبر حق غنی دا تیجا نمبر حق علی دا چوتھا نمبر حق علی دا چوتھا نمبر نور نبی دے جہ دے گھر وچ شک دی گال نے جہ دل بر خان سخا دی تھک گئے خان سخا دی عثمان غنی حیادار دما دم اللہ اکبر صدیق دا پہلا نمبر حق دما دم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر چوتھا خلیفہ یارو حضرت حیدر عقیدے والے بولے
ٹائم بہت کم ہے، توجہ کیجئے گا. چوتھا خلیفہ یارو حضرت حیدر، حقدار ہے بے فاتح خیبر. ہوتا دشمن ہوتا ذلیل خوار، دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر. دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر. میں ہاں حسن دے دردہ گولا قادر داد ہے رسیا مولا. امیر معاویہ سچ صدا وفادار، دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر.